فطرانہ میں تو عرض کر رہا کہ عید والے دن نبی پاک دیاں عادات کی سن، فطرانہ بڑا ضروری ہے۔ اور یہ بھی یاد رکھیے گا فطرانہ کیوں ضروری ہے؟ صوفیات بزرگاں نے دی بڑی حسین مثال دیتی۔ انجھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان بھی جاری، میرے نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا روزے تے رکھے پر فطرانہ نہ دے وے او دے روزے زمین تے آسمان دے درمیان لٹک دے رہندے نے۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما ارشاد فرما دینے کہ فطرانہ جڑا ہے نا یہ جڑیاں روزے دے وچ چھوٹیاں چھوٹیاں موٹیاں غلطیاں کیتی ہیں نا یہ او معاف کرا دیندا ہے۔ روزے دے وچ جڑیاں چھوٹیاں چھوٹیاں غلطیاں ہوئیاں فطرانے دا صدقہ یہ انہاں غلطیاں نو معاف کرا کے روزے نو پاک حالت وچ اللہ دی بارگاہ وچ تک لے جاندا ہے۔ پر اے یاد رکھیے گا کہ روزہ دا جڑا فطرانہ صدقہ ہے نا اے عید دی نماز تو کوشش کرو کہ پہلے پہلے ادا کر دیو، بعد اچ اگر کوئی دیوے تے ادا پھر بھی ہو جاندہ ہے۔ یہ کیوں ضروری ہے؟ بزرگ فرما دنے جی میں نماز دے وچ کمی بیشی ہو جائے تے نماز دی کمی بیشی دے وچ کہ پھر سجدہ صاحب کری دے ہے نا، سجدہ صاحب غلطی والا سجدہ تاکہ وہ غلطی دی کمی پوری ہو جائے۔ بزرگ ارشاد فرما دنے کہ صدقہ فطر جڑا فطرانہ ہے یہ بھی انج سمجھو کہ جی میں روزیاں دے اندر جڑے صاحب ہو گئے جڑیاں غلطیاں ہو گئیاں یہ او کمیاں بیشیاں پوریاں کرنے واسطے ہوئے۔ کسے اللہ والے کو شاہ جی کسے نے پوچھیا کہ بابا جی ہر رکعت دے اندر رکوع ایک تے سجدے دو کیوں نے؟ رکوع ایک تے سجدے دو کیوں نے؟ آپ نے فرمایا شریعت مصطفیٰ دا قانون ہے کہ دعوے واسطے دو گواہ ضروری نے۔ فرمایا ہر رکعت دے اندر رکوع دعوے دی حیثیت رکھ دے تے جڑے دو سجدے نے نا اے دو گواہ اس رکوع دے دعوے دی دلیل بن کے آندے نے۔ رکوع ہوئے سجدے نہ ہون تے رکعت نہیں مکمل ہوندی۔ گواہ دو پیچھے دعویٰ ہے کہ آپ ارشاد فرماون لگے کہ جی میں ہر رکوع دے نال دو گواہ دے طور تے سجدے ہوندے نے نا، آپ نے ارشاد فرمایا جی رکوع ہوئے سجدے نہ ہون تے رکوع قبول نہیں نہ ہوندا۔ انجی روزیاں دے بعد فطرانہ ہے تے فطرانہ روزیاں دا گواہ ہے۔ اے گواہ پورا ہوئے گا تے پھر تیرے روزیاں دا دعویٰ مکمل ہوئے گا نا۔ اگر رکوع ہوئے سجدے نہ ہوں تے رکوع قبول نہیں تے رکعت قبول نہیں۔ اسی طرح اگر فطرانہ ادا نہ کیتا جاوے تے سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ روزے زمین تے آسمان دے درمیان لٹک دے رہندے نے۔ ہاں اگر کوئی اتنا مسکین ہے کہ ادا نہیں کر سکتا عید والے دن تو بزرگان دین نے فقہا نے فرمایا کہ جدوں امیر ہوئے جدوں انہوں اللہ طاقت دے وے جدوں صاحب حیثیت ہوئے اودو بھی ادا کرے اور لازمی ادا کرے، یعنی فطرانہ صدقہ فطر یہ لازمی عید والے دن ادا کیتا جائے۔ اس صدر عالم صلی اللہ علیہ وسلم دی سنت طیبہ بھی ہے۔ حضرت عثمان غنی نا ان تے صحابہ عید دی نماز پڑھن تو پہلے پہلے فطرانہ ادا کر دیندے سن۔ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ نے ایک دن عید دی نماز پڑھ لی مگر صدقہ فطرانہ ادا کرنا یاد نہ رہا۔ بعد آپ نے نا کفارے دے طور تے ایک غلام بھی آزاد کیتا تے فطرانہ بھی ادا کیتا تے آکے نبی پاک نو عرض کیتی یا رسول اللہ میں نو صدقہ فطر عید نماز تو پہلے یاد نہیں رہا، میں بعد صدقہ فطر بھی ادا کیتا تے نال ایک کفارے دے طور تے غلام بھی آزاد کیتا ہے۔ میرے نبی فرمایا پاویں تو غلام آزاد کیتا ہے پر جیڑا ثواب عید دی نماز پڑھن تو پہلے فطرانہ دیندا ہے نا وہ اجے بھی نہیں ملیا۔ یعنی کہ ثواب زیادہ ہے کہ عید دی نماز پڑھن تو پہلے پہلے صدقہ فطرانہ ضرور ادا کر کے آؤ تاکہ روزے پاک حالت وچ تواڈے اللہ دی بارگاہ تک پہنچ جاون۔ کون ہے نبی صلی اللہ علیہ وسلم دے غلام؟